اللہ ذوالجلال دی قسم میں تے انج دے لوگ بھی ویکھے نے اپنا کھان پین پورا ہے، اپنی جناب لین پین پورا ہے، اپنا ٹور ٹپا پورا ہے، کسے دا 10 20 30 50 ہزار لاکھ 2 4 لاکھ 10 لاکھ دین لگیا 20 لاکھ دین لگیا، قرضے چکے نے، کوئی کاروباری ہے، کوئی ضروریات نے، موت پیندی مر چلے ہاں، اسی بچ چلے ہاں، اسی چھڑ چلے ہاں۔ کعبے دے رب دی قسمیں اے اداواں رب نو پسند اللہ اے ہو جا بندے دی کدی پوری نہیں جے پاندا، گج کے بولے ہو جا بندے دی رب پوری اور نہیں پاندا، انہوں فقیرہ حالی اللہ زندگی گزارن دا موقع نصیب کرتا ہے۔ وہ اپنا آپ ویچ دیا کر، کدی قرضے اللہ بے توجگی نہ کریا کر۔ کئی ایسے شہزادے ہی تھے ہونگے کریانے والے نے پیسے دینے وہ ہی نہیں دیندے، چڑھی جاندہ ہے، وہ لیاوے کتھوں، وہ کماوے کتھوں، وہ پجاوے کتھوں، دودھ والے نے پیسے وہ تھلے لائے نے، جناب کدے بیلس والے نے پیسے وہ تھلے لائے نے، آٹے والے نے پیسے وہ تھلے لائے نے، تے کھان پین پورا ہے، انج نظام نہیں چل دے، نہ اے اسلام دی تربیت ہے نہ مسلمان دا شیوہ ہے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ وقال الله تعالى في مقام آخر فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دیوان، بے شمار اللہ تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی لے مختلف صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے تعارف انہاں دے فضائل و مناقب انہاں دی سیرت دے حوالے نال
کچھ خطبات جمعۃ المبارکات سماعت فرما چکے ہو. آج اجمالی طور پہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی عزت و عظمت، مقام و مرتبہ، رفعت و بلندی مختصراً قرآن و حدیث دی روشنی اندر تسا احباب دے گوش گزار کرن دا ارادہ رکھنا اللہ ذوالجلال کو دعائے ہے. رب العالمین سنو اصحاب پیغمبر علیہ السلام دی سیرت نو سمجھن دی اور انہاں دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا اصحابی کن نجوم، میرے صحابہ ستاریاں دی مانند نے. جس بھی ستارے نو اپنا مقتدا بناؤ گے ہدایت دے رہو گے. اور کتے آمینہ دے لال پاک علیہ السلام نے اصحاب محمد دے بارے، نبی نے اپنے ساتھیاں دے بارے صلی اللہ علیہ وسلم دے بارے فرمایا لا تسبو اصحابی، میرے صحابہ نو مندہ نہیں بولنا، میرے صحابہ نو گال نہیں دینی، میرے صحابہ تے انگلی نہیں چکنی. اور کتے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تو آڈے جو کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا بھی اللہ دے رستے اندر خرچ کر دے تے میرے ایک صحابی دے مٹھی بھر کے جو اللہ دے رستے اندر خرچ کرن دا مقابلہ نہیں کر سکتے. اس صحابہ اکرام دی عزت و عظمت ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دا مقام ہے اور صحابہ اکرام دی شان ہے. غور فرمانا، انہاں دی شان اندر مختلف لوگاں نے جو بکواسات کی دیا، مقصد دین نو خراب کرنا ہے. وہ دی وجہ ہے صحابہ ہی پورے دین دے گواہ نے. صحابہ دین دے گواہ. اور غور فرمانا، صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دی نماز دے گواہ، صحابہ آقا دے روزے دے گواہ، میرے پاک پیغمبر دی عدالت دے گواہ، شجاعت دے گواہ، میرے آقا دے حج دے گواہ، عمرے دے گواہ، صدقات دے گواہ، زکوٰۃ دے گواہ. صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین میرے پیغمبر دے سفر دے گواہ، میرے آقا دے حضر دے گواہ. اور جدو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نو تسی انہاں دی شخصیات نو ڈیمیج کرو گے، انہاں دے اندر نقائص لبن دی کوشش کرو گے، تسی صحابہ اندر نہیں بلکہ دین نو کمزور کرن دی کوشش کر دے. صحابہ کلہم عدول، صحابہ سارے ہی عادل نے. صحابہ اکرام رضوان اللہ مجمعین کلن وعد اللہ الحسنہ، اللہ نے سارے نال جنت دے وعدے فرمائے. انہاں دی زندگی دا ہر پہلو روشن ہے، انہاں دی زندگی ہر لحاظ نال اعلیٰ تے اولا. رب العالمین نو نے یہ پیارے ہی بڑے لگ دینے، یہ چنگے ہی بڑے لگ دینے. آسمان تو میرے رب نے دلان دے نظر ماری جو انبیاء تو بعد عظیم ترین دل نظر آئے. اللہ ذوالجلال نے انہاں دلان دا انتخاب آمینہ دے لال دے صحابہ واسطے کیتا ہے. اللہ اللہ. اور رب العالمین نے نا انہاں دیا عزتاں، انہاں دیا عظمتاں، انہاں دا مقام و مرتبہ
محفوظ رکھے ہے. اور غور کرنا اللہ ذوالجلال دا قرآن انہاں بارے اعلان کردا ہے. میں رب العالمین دا قرآن پڑھا صاحب قرآن دے فرمان وچوں دساں. آئیے میں اپنی بات تو شروع کرن تو پہلے قبولیت دیاں کڑیاں نے رب نال ذرا لو لا لو. اے دعا دے دل جمین آمین آکھیا کرو, محبت تے ذوق شوق دا اظہار کریا کرو. ایک قبولیت دا ٹائم جے ایتھے رب رد نہیں جے کرتا. اللہ پاک کو دعا کرو اللہ اول وقت تے آنا تے بہنا رب دے دربار وچ پہنچنا اللہ قبول فرمائے. اللہ بڑے گناہگار ہاں, بڑے ہی سیاہکار ہاں. اللہ ظاہر بھی پوشیدہ بھی بڑے بھی چھوٹے بھی لک کے بھی اعلانیہ بھی بڑے ہی گناہ کیتے نے. اللہ ساڑھے کبیرہ صغیرہ گناہ معاف فرما. مالکا ساڑھیاں غلطیاں معاف فرما دے. اللہ جی میں ایتے جماوا اللہ حرم دے جمعے نصیب فرما. اللہ بیت اللہ مسجد نبوی دے جمعے نصیب فرما. زمزم دا پانی زمزم دیاں ٹوٹیاں تو رج رج پین دی توفیق عطا فرما. مالکہ تینوں تیرا واسطہ ہی کسے غیر دا محتاج نہ کری. اللہ جڑے بیمار نے کرام دم نے اسپتالاں اندر نے اللہ بیماراں دی بیماری نو شفا اندر تبدیل فرما. مقروضہ نو قرضے اتارن دی توفیق عطا فرما. جڑے ساڑھے دنیا تو چلے گئے اللہ انہاں دیا قبرہ جنت دے باغیچے بنا. مالکہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما. عرشاں والیا ربا اس پورے علاقے دے حال تے رحم فرما. اور مالکہ انہاں دے دل مسجدہ والے دین والے اسلام والے صحابہ والے موڑ دے. اور مالکہ نے دور دراز تو چل کر کے تیرا قرآن سننا دینے. عرشاں والے انہاں دا قدم قدم آنا مبارک فرما. انہاں دا بیٹھنا سننا سنانا مبارک فرما. اللہ اللہ لو رب العالمین دا قرآن سنیا جے. اللہ ذوالجلال فرمان دینے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو. اللہ فرما دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ العليم. کائنات دے لوگوں رب العالمین دا قرآن اس بات دا اعلان کردا ہے اگر مومن بننا چاہندے اگر ہدایت پانا چاہندے ہو اگر رب العالمین دی بھیجی ہوئی شریعت تے چلنا چاہندے ہو اللہ اللہ اگر جنت دے رائی بننا چاہندے ہو میں قربان جاواں اگر نبی دے امتی کہلانا چاہندے ہو اگر ایمان تے ہدایت والے بننا چاہندے ہو فرمایا بے مثل ما آمنتم بہی تو انو انج ایمان لے آنا پہے گا تو انو انج زندگی گزارنی پہے گی جویں ابو بکر نے زندگی گزاری ہے جویں عمر نے زندگی گزاری ہے جویں عثمان نے زندگیاں گزاری ہیں جویں علی پاک نے زندگی گزاری ہے جویں جناب طلحہ تے زبیر سعد تے سعید عبد الرحمن ابن عوف جویں ابو ہریرہ نے زندگیاں گزاریاں جویں عبداللہ بن سلام نے زندگیاں گزاریاں جویں حسن تے حسین نے زندگی گزاری ہے بیبیو جویں سیدہ فاطمہ نے زندگیاں گزاریاں جویں سیدہ زینب تے جویں سیدہ ام کلثوم تے رقیہ نے زندگیاں گزاریاں جویں جناب عائشہ نے زندگی گزاری ہے جویں ماں جی حفصہ نے زندگی گزاری ہے جویں ماں جی سعودہ نے زندگیاں گزاریاں نے اپنی زندگی صحابیات وال دیکھ کے مرد و خواتین اپنی زندگی گزار دے جان گے عرش والا رب ہدایت دے ایمان دے سرٹیفکیٹ جاری کردہ جائے گا
اللہ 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 غور فرمانا رب العالمین دا قرآن ایک اور مقام سپارہ پہلا ابتدائی مقام ہے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو اللہ فرمان دینے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ ولكن لا يعلمون جدو انہوں کیا جاندہ ہے نا انج ایمان لے کے آؤ جمیں ابو بکر و عمر عثمان و علی طلحہ زبیر سعد و سعید عبد الرحمن ابن عوف ابو عبیدہ بن جراح عمر بن جموع معاذ و معوذ خالد ابن ولید حسن و حسین انج ایمان لے کے آؤ جمیں ابو ہریرہ جمیں عبداللہ بن صلاح جمیں 1 لاکھ کم و بیش 44,000 صحابہ ایمان لے کے آئے ایمان لے کے آؤ نبی دے صحابہ والویدے نے وہ کتے جانا لٹا رہے نے کتے مال لٹا رہے نے کتے جناب اپنی اولاد لٹا رہے نے کتے اپنی زندگی دا سا آمینہ دے لال تو قربان کر رہے نے کتے اپنا آپ نبی پاک تو قربان کر دیا نظر آ رہا ہے کتے وطن کاروبار اپنی جناب سیم و زر زمینہ باغات نبی پاک تو قربان کرتے نظر آ رہے نے جو اینا نو ویندے نے رب العالمین دا قرآن سن دے نے اینا ورگا ایمان لے کے آؤ اسے ویلے تڑکن تیز ہو جاندی ہے آندے نے انؤمنو کما آمن السفہاء انہ ورگا ایمان لے کے آئیے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ یہ تے بے وقوف نے انہ بے وقوفان دی طرح العیاذم باللہ قرآن دا ترجمہ ہے انہ نوتے اپنے آپ دا پتا کوئی نہیں اپنا تن من دن اولادا اپنا وطن کاروبار جائیداداں لٹا رہنے اللہ اللہ انہ ورگا ایمان لے کے آئیے اللہ اللہ رب العالمین دا قرآن بولے یہ بے وقوف کوئی نہیں انہ دے بارے بدتمیزیاں نہ کرے آجے انہ دے بارے زبان درازیاں نہ کرے آجے عرشہ والے ربا پھر کی بنے گا فرمایا میں جواب آپ دے آنگا اللہ انہم ہم السفہاء ولکن لا یعلمون وہ انہوں بے وقوف کہن والے ہو اللہ ذوالجلال فرما رہے ہیں خبردار اے آپ بے وقوف نے اے آپ پاگل نے اللہ کہہ رہے ہیں آپ شدائیاں دا ٹول ہے میرے نبی دے صحابہ بارے گلاں کر دینے اللہ اللہ آؤ نہ غور کرنا اسی نبی پاک دے یارانوں ویکھیے انہاں دے بارے انجدیاں گلاں کیوں نے اللہ ذوالجلال دی قسم ہے انہاں نے اپنا آپ لٹایا نبی دی محبت واسطے کاروبار لٹائے نے نبی دی محبت واسطے اپنی جاناں لٹائیاں نے نبی دی محبت واسطے اولاداں دے ٹکڑے کڑائے نے نبی دی محبت واسطے اپنا وطن چھڑے نے نبی دی محبت واسطے اپنے جسم دے اتو لوہے دیاں کنگیاں نماز چھلوا لے نبی دی محبت واسطے اج کولیاں تے لیٹ گئے نے نبی دے پیار واسطے تتیاں ریتاں تے ماراں کھادیاں نبی دے پیار واسطے اللہ اللہ میں قربان جاواں انہاں نے جناب بالدی آگ دے اندر سزاواں برداشت کی دیاں نبی دے پیار واسطے سولیاں تے ٹنگے گئے نا آمینہ دے لال دے پیار واسطے اللہ اللہ اور انہاں دا پیار کتنا عظیم تے کتنا آل ہے انہاں دی محبتاں کتنی بے مثال نے
رب العالمین دے قرآن دے مطابق اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ انہاں نے جدو نبی دا کلمہ پڑھ لیا انہاں نے ماپے قربان کرنے بیعت کر دیتے نے جناب مکے دے چوک اندر اللہ ذوالجلال دی قسم ہے ماں آندی ہے مر جاوانگی لیکن ساتھ نبی دا کلمہ چھڑ دے ساتھ گیا سن مانی میری جے 100 وری مر جاویں 100 وری پھر زندہ ہوئیں مینو کلمہ ہی پڑھ دے پاویں میں قربان جاواں صدقے جاواں اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا ادھر جناب میدان بدر نا ابو عبیدہ بن جراح ورگا نوجوان اپنے باپ دے 2 ٹکڑے نبی دی محبت اندر کر دیندا ہے ادھر جناب عبداللہ نظر آ رہے نے اللہ ذوالجلال دی مرضیاں آمینہ دلال پاک علیہ السلام نو آ کے آندے نے اللہ دے نبی جی مینوں پتہ لگا میرے باپ نے تو آڈے بارے طوفان بدتمیزی بپا کیتا ہے اللہ دے نبی جی منو پتا لگا ہے تسی میرے باپ دے قتل دے ارادے کر لینے اے نبی جی جے قتل دا ارادہ کر لے آئے نا اینا سارے وچوں کسے نو نہ آکے آجے اللہ دے نبی جی باپ میرے نا آڈر میرے ذمہ لایا جے تو آڈی پلک نہیں جب گے گی تو آڈے قدم ہونگے میرے باپ دا سر ہوئے گا اللہ اللہ اپنا آپ لٹایا اپنی اولاداں لٹائیاں اللہ ایک نبینہ صحابی ہے نا میں قربان جاواں یہ بیوی نے آمینہ دلال دے خلاف بد زبانیاں کی دیاں رات دیاں تاریکیاں دے اندر یہ دے جناب پیڑ دے اندر چراغوں پہ یہ نو جناب واسلے جہنم کر دے اندر آمینہ دلال پاک علیہ السلام دی قربانیاں صحابہ دیاں میدان احد اللہ ذوالجلال دی مرضیاں میرے پاک پیغمبر علیہ السلام دے سر پاک نو زخمی کر دیتا جاندہ ہے آمینہ دلال دے چہرے اندر لوہے دیا کڑیاں کھوب جاندیاں نے آمینہ دلال دے دان مبارک شہید کر دیتے جاندے نے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام بے ہوش ہو کے گڑے دے اندر گر جاندے نے صحابہ دے حوصلے پست ہو گئے نے آسمان تو قرآن نازل ہوندے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائم مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين شیطان نے آمینہ دے لال دی موت دیاں اطلاعاں خبراں تے افواہاں جڑیاں نے مدینے دے اندر پہنچا دیتیاں نے ایک بڑھیا جی اماں ہے نا یہ دے ہاتھ اندر لاٹھی ہے تے ٹیک دی میدان احد والے توری جا رہی ہے آمینہ دے لال پاک علیہ السلام دی خبر سنی ہے نا اکھاں جوان سنے لگ چکے ہوئے یہ بی بی توری جا رہی ہے جا
جاندیاں رستے دے اندر کوئی لوگ ملدے نے اینا پوچھیا بی بی کدھر کہن لگی مینوں ایک گل دا جواب تے دیو نا آمینہ دے لال پاک دی حالت و کیفیت کی ہے آقا پاک خریت دے نال نے کہن لگے اماں جی آقا تے ٹھیک نے تو اڈے جڑے بزرگ نے نا وہ رب نو پیارے ہو گئے نے اللہ اللہ انا للہ پڑھیا اگے تر پیندی ہے اگو جناب اور قافلہ ملیا آمینہ دے لال دا کی حال ہے بی بی تیرا خامد دنیا تو چلا گیا انا للہ و انا الیہ راجعون آقا دی کیفیت کی ہے اے اگے تر پئی اگے اور قافلہ ملیا آمینہ دے لال دا کی حال ہے بی بی تیرا بیٹا دنیا تو چلا گیا ہے شہید ہو گیا ہے آندھی انا للہ و انا الیہ راجعون آقا کی وینے اگے تر پئی اگے جا کے پتا چلیا بی بی تیرا ویر دنیا تو چلا گیا ہی انہیں جامع شہادت نوش کر لے آئی بی بی آندھی انا للہ و انا الیہ راجعون آمینہ دے لال کی وینے اللہ اللہ اگے تری جاندی ہے آقا دا پوچھ دی جاندی ہے میدان احد دے قریب پہنچی نا آمینہ دے لال سے بانا ترے آ رہے نے آقا پاک دے چہرے تے نظرہ پیانا سارے دکھ بھول گئے نے ساریاں مصیبتاں بھول گئیاں ساریاں شہادتاں بھول گئیاں آندھی کلو مصیبت بعد کا جلالو سونیا تو انو ویکن دے بعد ہر دکھ کٹیا گیا ہے ایویں نہیں قرآن نے آکھیا اللہ فرمان دینے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنَّ ورگا ایمان لے کے آؤ اللہ اللہ کتے جناب سعید بن عامر رضی اللہ تعالی عنہ یاد آ گئے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دور حکومت سنبھالیا انہ دا آیا نظام حکومت سنبھالیا نا تے جناب سعید بن عامر بڑے بے باغ تے متقی آدمی نے چل دے حضرت عمر دے کول آئے آکے کہن لگے دو میں موڑیاں تو پکڑ لے کہن لگے اوے عمر ویکی صدہ چلی ویکی کدے حکومت تیرے کول آ گئی ہے عمر ایدہ نجائز فیدہ نہیں چکنا اے عمر لوکاں دے معاملے اندر رب کو لو ڈردہ رہی پر رب دے معاملے اندر لوکاں کو لو ڈرن دی لوڑ نہیں لوڑ عمر انصاف کر نہیں عمر قرآن تے حدیث دے مطابق چل نہیں ویکی ڈنڈی نہ ماری عمر نویں سمجھا رہے نے جناب عمر نہ گلاں کر دیاں واپس تر پیندے نے حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ نے جناب سعید دے تر دیاں بازو پکڑ لیا کہن لگے سرکار منو کلے تے خلافت دا پار پاگے آپ کدھر تور چلے ہو آؤ میرا پار ونڈا لو حضرت جناب سعید آندے نے یہ خلافت دے معاملے اندر میں معذرت جانا میں معافی جانا منو یہ دے اندر کچھ حصہ نہیں چاہیے دا کہن لگے جے تو آدھے ورگے لوگ چلے گئے عمر دا پار کون ونڈائے گا ایدر آؤ نا انہوں جناب ہمت دے علاقے دا گورنر بنا دیتا ہے صوبہ ہی مزدہ انہوں گورنر بنایا ہے تے توڑ دیتا ہے تے کہن لگے بیت المال جو ہر مسلمان دا معاوضہ وہ تو آندہ سی کہن لگے گورنر ہون دی حیثیت دے نال میں تو آدھی الگ تو تنخواہ بھی لانا چاہنا ہوں حضرت جناب سعید آندے نے اے عمر منو تنخواہ دی لوڑ نہیں میرے کول دے پہلے ہی پیسے نہیں ختم ہوندے میں انہا پیسے اندر ہی اٹھے جا کے ذمہ داریاں سنبھال لینا ہوا یہ تو نکل دے چل دے ہمت دے اندر چلے گئے نے جا کے اپنا چارج سنبھال لیندے نے وقت بڑا اچھا گزرتا جاندہ ہے وقت بڑا سونا گزرتا جاندہ ہے وہ بھی ویلا آیا ہمت دے علاقے جو کچھ لوگ ایک وفد دی شکل اندر امیر المومنین کو آئے نے آپ ملاقاتاں کی دیاں
حالات دا تبادلہ ہوندا ہے گلاں کردے ہیں جناب عمر آندے نے اوے مینوں اپنے علاقے دے پورا بعد ہی کوئی لسٹ اور فہرست بنا کے دیو میں مدینے انہاں واسطے کوئی چندے او جناب وظیفے دا انتظام کرنا چاہنا انہاں نے لسٹ تیار کی تھی ہے جناب عمر دے سامنے انج کر کے لسٹ ہوندی ہے اکھاں پر آئیاں سب تو اتے لکھے سعید بن عامر کہن لگے اوہ کیڑا سعید بن عامر ہے یہ تے تواڈے گورنر دا نام ہے کہن لگے امیر المومنین جی ساڈے گورنر دے چلے چ کئی دن آگی نہیں بلدی ساڈے گورنر دے چلے اندر کئی دن آگی نہیں بلدی اللہ اللہ یہ دنالوں غریب سانو علاقے اندر نظر کوئی نہیں آؤندا وہ عہدے لے کے حکومتہ لے کے قوم دا مال لٹنے والو قوم دے مال نو اپنا مال سمجھنے والو اور جیدے کول حکومت دا عہدہ نہیں بھی جیدہ جتے ہاتھ پہندہ ہے ایدی جیب بھی ادھر آ جائے ایدہ روپیہ بھی ادھر آ جائے ایدہ کم بھی میرے تھلے آ جائے نہ گندی سوچ رکھیا کر انج دی کمینی سوچ نہ رب العالمین نو پسند ہے نہ آمینہ دے لال دی تربیت ایسی ہے اللہ اللہ حضرت جناب سعید بن عامر رضی اللہ تعالی کروڑوں کروڑ بار رضی اللہ تعالی ہمیں کسے دی جیب التیان نہ کریا کر کسے دا مال ہڑپ کرن دی کوشش نہ کریا کر اللہ ذوالجلال دی قسمیں میں تے انج دے لوگ بھی ویکھے نے اپنا کھان پین پورا ہے اپنیاں جناب لین پین پورا ہے اپنا ٹور ٹپا پورا ہے کسے دا 10 20 30 50 ہزار لاکھ 2 4 لاکھ 10 لاکھ دین لگیا 20 لاکھ دین لگیا قرضے چکے نے کوئی کاروباری ہے کوئی ضروریات نے موت پہندی مر چلے ہیں اسی پاس چلے ہیں اسی چھڑ چلے ہیں کعبے دے رب دی قسمیں اے اداواں رب نو پسند اللہ اے ہو جا بندے دی کدی پوری نہیں جے پاندا گج کے بولے ہو جا بندے رب پوری اور نہیں پاندہ انہوں فقیرہ حالی اللہ زندگی گزارن دا موقع نصیب کرتا ہے وہ اپنا آپ ویچ دیا کر کدی قرضے اللہ بے توجگی نہ کریا کر کئی ایسے شہزادے ہی تھے ہونگے کریانے والے نے پیسے دینے وہ ہی نہیں دیندے چڑھی جاندہ ہے وہ لیاوے کتھوں وہ کماوے کتھوں وہ پجاوے کتھوں دو دالے نے پیسے وہ تھلے لائے نے جناب کسے بیلس والے نے پیسے وہ تھلے لائے نے آٹے والے نے پیسے وہ تھلے لائے نے تے کھان پین پورا ہے انج نظام نہیں چل دے نہ اے اسلام دی تربیت ہے نہ مسلمان دا شیوہ ہے کدی بھی جدے کو لوگ قرضہ لیا ہے نا انہوں منگن آن دی نوبت نہ آن دیا کر جیڑی ڈیڑھ لئی ہے اس ڈیڑھ تو پہلے ہو دے گھر پہنچیا کر اللہ توفیق عطا فرما اونچی کہہ دے ہو یہ تربیت انتہائی ضروری ہے کوشش کرانگا معاملات دے حوالے نہ ربیع الاول تو بعد کچھ خود بات چلاوا معاملات بڑے ضروری دے حقوق والعباد بڑے ضروری دے جے اللہ دے معاملے جو بندہ چھوٹ بھی گیا بندیاں دے معاملے جو چھوٹ نہیں دے سکتا آئیے ذرا غور کرنا حضرت سعید بن عامر گج کے رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں جناب سعید بن عامر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اے غریب
جی اے دے چلے اندر آگ نہیں چل دی. حضرت امیر المومنین نے 1000 درہم دی تھیلی تیار کی ہے, سونے دے سکے لے گئے انہاں نوں بھیج دیتے نے. اللہ اللہ مختصر گل ٹائم ختم ہوندا جا رہا ہے. جا کے دروازہ کٹکھٹایا گورنر ہاؤس دا, اندروں جناب سعید نکل آوندے نے. ہاں جی کی آرڈر ہے؟ اے جی مدینے آئے ہیں واپس. جی جی بسم اللہ, اے امیر المومنین نے تو انہوں پیسے بھیجے نے. حضرت سعید دی چیخ نکلی, آندے نے انا للہ و انا الیہ راجعون. انا للہ پڑھتے ہیں, اللہ اللہ. اندر آواز آ گئیاں, بیوی دوڑی دوڑی آئی, پتہ مدینے وفد واپس آیا ہے. اللہ خیر ہی ہے نا اے سعید بن عامر, کہتے امیر المومنین تے دنیا تو نہیں چلے گا. آپ کہنے لگے صدمہ ادھے تو زیادہ ہے, کہتے مسلمانوں کسے محاذ تو شکست نہیں ہو گئی. فرمایا صدمہ ادھے تو بڑا ہے, خیر ہی ہے نا. فرمایا دنیا چل کے سعید دے بوئے تے آ گئی, کہتے آخرت دی بربادی نہ ہو جائے. بیوی بھی کرما والی ہے, کہنے لگی سرتاج یہ بھی کوئی پریشانی دی گل ہے, پیسے لے کے اندر آؤ نا. جیڑی دنیا آخرت برباد کر دی ہے وہ دنیا آخرت سوار دی بھی تے نا. اندر آندے نے اپنے سر تو دوپٹہ اتار دیے, یہ دے چھوٹے چھوٹے ٹکڑے کر لے, تھوڑے تھوڑے پیسے انہاں دے اندر رکھ کے گٹلیاں بنا دی دیاں. فرمایا شام ہون تو پہلے پہلے ہمت سے غریبائیں تقسیم کر کے آ جاؤ. اللہ اے دے نال دنیا سوار دے گا. وہ بھی وقت آیا امیر المومنین ایک دن نائی مسجد دورے تے آئے, آ کے نہ کھلی کچہری لا لئی, لوکاں نہ ملاقاتاں کی دیاں. کہنے لگے وہی تو انہوں کوئی اپنے امیر یعنی کہ سعید بن عامر تو تکلیف تے ملنا شیئر کر سکتے ہو, شکایت تے ازالہ کرانگا. آپ فرماندے نے میرے دل اندر کہ سعید جیسے بندے تو کسی نو کی شکایت ہو سکتی ہے. یہ تو لوگ کھڑے ہو گئے نے, آندے نے 4 شکایتاں نے. آپ نے جناب سعید بن عامر نہ ٹائم سیٹ کیتا ہے, اکھا جو آنسو نے رات ساری روندے رہے. اگلے دن دا ٹائم بنایا, عرشہ والیا جے سعید ورگے بندے کلوں بھی شکایتاں نے, اوہ تے عمر دا کی بنے گا. اللہ اللہ رات گزری ہے نا, اگلا دن آؤندہ ہے, اے سعید نو بھی بلایا, شکایت کرنے والے بندے بھی آ گئے. دسو کی آندے ہو؟ آندے جی پہلی شکایتیں ہوئے امیر المومنین جی ایڈے ساڑھے گورنر نے صبح تو دن چڑھ دا ہے نا, سورج نکلن تو بعد کروں نکل دے نے, او دے تو پہلوں کروں بعد نہیں آندے. حاوی سعید دا جواب کی ہے, جناب سعید آندے نے امیر المومنین جی ادا جواب ہے میں گھر دے اندر رہنا, میری بیوی بیمار ہے, ہانڈی روٹی نہیں کر سکتی, گھر دا نظام نہیں چلدا, میرے گھر دے اندر خادم کوئی نہیں, غلام کوئی نہیں, لونڈی کوئی نہیں. صبح اٹھنا فجر پڑھ کے واپس آنا وا, گھر دی صفائی کرنا وا, آٹا گوندنا وا, روٹیاں پکا کے بچیاں نو کھلا کے قوم دی خدمت لئی نکل جانا. اگلی شکایت امیر المومنین جی مہینے دے اندر ایک دن ایسا ہوندہ ہے, اے زور دی نماز ویلے نکل دینے, او دے تو پہلے بار نہیں ہوندے. آوی سعید کی گالے آندے نے امیر المومنین جی میرا تے رب دا معاملہ ہے, دل تے نہیں سی کردا کسے نہ شیئر کراں. ایڈے تن لیڑے پائے نے سعید کو ایک کوئی سوٹ ہے, مہینے بعد انہوں اتار لینا وا, انہوں تو لینا وا, تے ایدے سکن دا انتظار کرنا. جدوں سک دائے پا کے واش روم چو باہر آنا. امیر المومنین جی مجبوری بڑی ہے, اس کر کے میں مہینے دے اندر
ایک دن انج کرنا وا امیر المومنین جی یہ دنے تے ساڈیاں گلاں سن دے نے رات ساڈیاں مجلساں دے اندر نہیں بیندے تیجی شکایت ہے امیر المومنین نے پوچھیا سعید دیاں اکھاں ڈل پئیاں کہن لگے اللہ اے امیر المومنین جی یہ گل میری تے میرے رب دے درمیان سی پر ہون اے جڑا موقع ہے میں اس کر کے دسن لگا ہاں کتے لوگ نبی دے صحابہ دے بارے گلاں نہ کرنا میں دن رکھیا انسان واسطے رات رکھی رب رحمان واسطے رات نو میں مسلے دی سواری کرنا وا رات اپنے رب اگے رو کے گزارنا وا اوے واہ واہ لذتی رات قیام اندر واہ واہ گھٹنے باغ کلام اندر نشے واہ واہ نے ایس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو آجی پا خیر ملنگ مستانے نو رات رب نامے لائی ہے تے چوتھی شکایت کی ہے آندھے نے جی بیٹھے ہاں اچانک مجلس دے اندر بے خود ہو جاندے نے اسی گلاں کرن ڈے توجہ ہی کوئی نہیں ایک صحت اندر ایک سمت اندر سوچی جاندے نے ویکھی جاندے نے پھر بے ہوش ہو کے گر جاندے نے ایوی شکایت ہے امیر المومنین پوچھ دینے سعید کی ماجرہ کہنے لگے سونے ہو ماجرہ کی دسا جدو مکے دے چوک اندر جناب خبیب نو سولی دیتا گیا ہے اینج خبیب نو ٹنگیا ہوئے تے جڑے او منظر ویکھن آئے سن اونا دے اندر میں بھی موجود ہاں اے امیر المومنین جی اینج کر کے جناب خبیب نو ٹنگیا ہوئے ہے خبیب دے جسم تو بوٹیاں اتار رہنے خبیب دے جسم تو لوہے دیاں کنگیاں نہ گوشت اتار رہنے تے ایک کوئی مطالبہ کر دینے او خبیب ایک جملہ بول دیتے چھڑ دیاں گے کہ کاش اج میری جگہ تے میرے محمد نو سولی دیتا جاندہ کاش اج منو چھڑ دیتا جاندہ تیرے نبی تے مدینے نے اسی کیڑا انہاں نو پکڑ لے آنا ہے ساڈا دل تیری گل سن کے ٹھنڈا ہو جائے گا خبیب آندے نے اللہ ذوالجلال دی قسم ہے خبیب اے جناب خبیب آندے نے وہ کہن لگے خبیب اینی گل کر کاش میری جگہ تے آج میرے نبی نو سولی دیتا جاندہ خبیب آندے نے اللہ دی قسم اے بھی جملہ نہیں بول سکدا کاش آج منو چھاڑ کے میرے پیر دے پیر اندر کنڈا چوپ دیتا جائے نبی نو سولی دینا تے دور دی گل ہے اونا دے پیر اندر کنڈا بھی چوب جائے میں گوارا نہیں کردا خبیب نے میرے سامنے نمازاں پڑھیاں خبیب نے میرے سامنے سولی چڑے ہوئے نے لوکاں نے گوشت پوست نوچ دیتا ہے تے خبیب ایک کوئی طرح نہ زبان دے وے لستو ابالی ہی نہ اقتل مسلمان اللہ ای سکن کا نہ للہ مزرعی وذالک لذات الالہ وَإِن یشاء یبارک فی اوشاخ سلم ممزعی نام تیرے تو اے محبوبہ لکھ ہوئے جندوارا خبیب کی آندے نے اے اللہ پیغام پہنچاویں آج مدینے میرا مکے والے سولی دتائی یار خبیب اج تیرا
اے جرم دی پاہے لاون کیوں تیرے سنگ لائیاں کیوں میں ایکو رب پجھندا اے قصور خطائیاں پر نام تیرے تو اے محبوبہ لکھ ہوئے جندوارا اے قدرا قطرن میرا پتیتی مول نہارا یاری لائی خوبیب بجائی جند جاوے تے جاوے پانا نقص محبت اندر ہرگز آوے سعید آندے نے امیر المومنین جی او منظر سامنے آندہ ہے حالانکہ میں خبیب نو آکھیا کچھ نہیں حالانکہ میں خبیب نو ماریا نہیں حالانکہ میں خبیب تے کنگیاں نہیں چھپیاں حالانکہ میں خبیب تے تیر نہیں ماریا میں خبیب تے تلوار دواب نہیں کیتا میں خبیب نو نیزہ نہیں چھپیا میں تے مسلمان بھی نہیں سا پر اس کام دے اندر شامل نہیں سا پر ڈر لگتا ہے کل قیامت دا دن ہوئے گا یہ خبیب نے آکے یار سعید تمہیں اس مجمع دے اندر سے تے میرا کی بنے گا میں جناب خبیب نو کی جواب دیاں گا اے سوچ دیا میں بے ہوشی اندر چلا جانا اے نے ایمان نبی دے سے آبا دے اے میں تینینا رب کہہ رہے اللہ فرمان دے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ فَإِن تَوَلَّوْا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ آواز آندی اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماهم فی وجوہهم من اثر السجود ذالک مثلهم فی التورات ومثلهم فی الانجیل كزرع اخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما عرشاں تو آواز ہوندی ہے یہ میرے نبی دے یار نے اگر ایمان لے آنا چاہندے ہو انہاں دے قدمہ پاکاں دے پیچھے پیچھے چلنا تو آڈا کام میں اینا دے نال جنت دینا عرش والے رب دا کام اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی تو